السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم أيدني بقدرتك العظيم. اللهم أيدني بروح القدس. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام امام الانبیاء پیغمبر خدا حبیب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جنہاں نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا اور کائنات دے لوگوں واسطے ایک ہدایت دا بندوبست فرمایا. حضرات و حاضرین، اللہ پاک دی عظیم الشان کتاب قرآن پاک دے اندروں جس مقام نو میں اس وقت اس احباب دے سامنے تلاوت کیتا ہے، قرآن دا یہ مقام 9واں سپارہ سورہ انفال سپارے اور سورت دی ایک آیت میں اس وقت پڑھی. ان دے تحت ہی اپنی بات دا آغاز کرنا چاہاں گا. اللہ پاک کو دلی دعا ہے اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے. قرآن دے اس مقام تے اللہ عظیم الشان نے اس بات کا تذکرہ بیان فرمایا بچو اس فتنے دے کولوں
کہ جڑا نہیں پہنچے گا انہاں لوکاں نوں جنہاں نے ظلم کیتا تواڈے جو خاص طور تے اور جان لو کہ بے شک اللہ دا عذاب سخت ہے، ان دی پکڑ ان دا عذاب سخت ہے۔ امام الانبیاء پیغمبر خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے قیامت دے حالات بیان فرماندے ہویا بہت سارے مواقع اور مختلف انداز دے نال آپ صلی اللہ علیہ وسلم نے مختلف فتنیاں دا تذکرہ بیان فرمایا، اور فتنے معنی اندے کا آزمائش اور اس قسم دے فتنے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تو بیان کرنے والے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ایک حدیث دے اندر بات نو بیان فرماندے نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فتنیاں نو شمار کردیا ہویاں گندیا ہویاں آپ نے فرمایا کہ 3 فتنے قریب قریب اس طرح دے بڑے ہون گے، یعنی قیامت تو پہلے 3 فتنے قریب قریب انہیں بڑے ہون گے، فرمایا کہ وہ کوئی چیز باقی نہیں چھڈن گے۔ اور اس حدیث اندر آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا کہ بعض فتنے اس طرح جس طرح گرمی دے موسم اندر آندھی ہوندی نا، آندھی ہواواں چلدیاں نے بڑیاں تیز اور بڑیاں زوردار، فرمایا کہ بعض فتنے اس طرح دے ہون گے اور بعض اس تو چھوٹے اور بعض اس تو بڑے ہون گے، اور وہ جڑے فتنے فرمایا کوئی چیز نہیں چھڈن گے۔ وضاحت کرنے والے نے وضاحت کی تھی اس بات دی کہ مسلمانہ دی ہر چیز یعنی دین، ایمان، معاشرت، تہذیب و تمدن ہر چیز دا صفایا کر دیں گے، اور فتنیاں دی ہی بات آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے بات نو بیان کردیاں اس بات دا تذکرہ بھی بیان فرمایا کہ اس طرح دے فتنے بھی ہون گے، ایسا موقع بھی آئے گا۔ راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے اور بیان فرماندے نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے فرمایا لا تقوم الساعہ، اتنی دیر تک قیامت قائم نہیں ہوئے گی حتی یمر الرجل،
فرمایا آپ دی ذات گرامی نے اتھوں تک کہ آدمی گزرے گا بے قبر الرجل، ایک آدمی دی قبر تے کولو گزرے گا، ایک گزرن والا گزر رہا ہے تے ایک قبر دے کولو گزر رہا ہے، اور اے جڑا بندہ قبر دے کولو گزر رہا ہے فیقول یا لیتنی مکانہ، آپ نے فرمایا اے بندہ جڑا گزر رہا ہے تے او قبر جس قبر دے کولو گزر رہا ہے اون دے اندر جڑا بندہ دفن ہے اون دے بارے اندر بندہ کہے گا یا لیتنی مکانہ، کاش کے اس قبر دے اندر میں ہوندا، اس قبر دے اندر میں ہوندا۔ اور دوسری حدیث اندر وضاحت موجود ہے کہ ایک خاص بندہ کیوں کرے گا، یہ تمنا کیوں کرے گا، اپنی دینداری دی وجہ تو نہیں، یعنی دین دے معاملے تو تنگ آ کے نہیں، بلکہ دنیا دے مصائب، دنیا دیاں پریشانیاں، یہ دنیا دے فتنے، ان دی آزمائشاں، ان دی وجہ تو بندہ خاص کرے گا۔ یعنی کنہ کو بندہ پریشان ہوئے گا جدو بندہ اس خاص دا اظہار کرے گا یا لیتنی مکانہ، کاش کہ میں ان دی جگہ تے ہوندا جڑا ایک قبر اندر دفن ہے، اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک حدیث اندر تذکرہ بیان کردیاں بات نو بیان فرمایا۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دے کولو روایت فرماندے کی نے کہ آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے سانو خطبہ دیتا، کی دیتا؟ واز فرمایا، خطبہ دیتا، خطاب کیتا میرے پیغمبر نے تے صحابہ کرام موجود نے تے میرے آقا علیہ السلام دا خطاب ہے، آقا نے خطبہ دیتا، اور اس خطبے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا؟ آقا علیہ السلام نے فرمایا میرے تو پہلے جڑے نبی گزرے، جڑے میرے تو پہلے نبی سن، انہوں نے اپنی اپنی امت نو، ہر ایک نے اپنی امت دے بارے اندر فرمایا کہ نیکی دا حکم دینا، برائی تو ڈرانا ہر نبی واسطے ضروری واجب سی، اور ظاہر بات ہے جدو ضروری تے واجب سی نبیاں نے کم کیتا تے میرے آقا علیہ السلام نے حدیث اندر فرمایا اے امت جیڑی ہے، اے امت یعنی اپنی امت وال میرے پیغمبر نے اشارہ کیتا، فرمایا اے امت جیڑی ہے ان دے شروع اندر تے معاملہ عافیت والا ہے، ان دا آغاز ابتدا اندر حالانکہ حالات ادو بھی بڑے عجیب و غریب رہے، مگر فتنیاں تو بچاؤ دے اعتبار نال میرے آقا علیہ السلام فرماندے نے ان دا شروع والا معاملہ جیڑا ہے او تے عافیت والا ہے، بچاؤ والا ہے، مگر فرمایا اس امت دا جڑا آخری ٹائم ہوئے گا، آخری وقت، آخری دور جڑا ہوئے گا، یعنی اس ٹائم تو ہٹ کے بعد والا جڑا دور ہے ان دے بارے اندر میرے پیغمبر فرماتے نے او دو مصیبتاں ازمائشاں اینیاں ہون گیاں کہ تسی تصور نہیں کر سکتے، یا فرمایا حدیث اندر فرمایا کہ تسی انہاں نو ناپسند کرو گے، تسی تصور نہیں کر سکتے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے پھر ایک فتنہ آئے گا، اور اس فتنے دے بارے اندر آقا علیہ السلام نے فرمایا ان دا ایک حصہ دوسرے حصے نو خوشنما کرے گا، ایک حصہ دوجے حصے نو خوشنما کرے گا، مطلب کی ہے پہلے نالوں اگلا فتنہ ود کے ہوئے گا،
ان دے اندر اضافہ ہوئے گا تے جدو فتنہ ہوئے گا میرے آقا فرماندے نے مومن گندا بندہ کہے گا ہادی مہلکتی ادھرو فتنہ آیا تے مومن دی کفیت اے ہو جائے گی میرے آقا فرماندے نے مومن کہے گا اے فتنہ تے مینوں ہلاک ہی کر دے گا یہ فتنہ جیڑا آیا میرے تے یہ مینوں ہلاک ہی کر دے گا فرمایا جدو اوندے تو بندہ نکل گیا اوندے تو بندہ بچ گیا پھر ہور فتنہ آئے گا جدو ہور فتنہ آئے گا تے میرے آقا فرماندے نے ادو بھی مومن پھر اے بات کہے گا ہاذی مہلکتی اے جڑا فتنہ آیا ہے انہیں تے مینوں چھڈنا ہی نہیں ہے انہیں مینوں ہلاک کر دینا ہے تے میرے آقا فرماندے نے فمن سرہو جس بندے نو یہ چیز اچھی لگے جس بندے نو یہ چیز پسند لگے فرمایا کیڑی چیز وہ بندہ اگر چاہتا ہے پسند کرتا ہے کہ بندہ جہنم تو بچ جائے جنت دے اندر داخل ہو جائے جہنم تو بچاؤ چاہتا ہے جنت دے اندر اگر داخلہ چاہتا ہے تے میرے آقا فرماندے نے اس بندے نو چاہیے انہوں موت اس حال اندر آئے اس بندے نو موت اس حال اندر آئے کہ اس بندے دا اللہ دی ذات تے اور آخرت دے دن تے اس بندے دا ایمان ہوئے اللہ دی ذات تے آخرت دے دن تے اس بندے دا ایمان ہوئے تے میرے آقا فرماندے نے اس حدیث اندر فرمایا کہ پھر اس بندے نو چاہیے دجے لوکاں دے نال وہی سلوک کرے جیڑا اپنے واسطے پسند کردا ہے اے نہیں اپنے واسطے تے بڑا کچھ پسند کرے کہ لوگ میرا احترام کرن ادب کرن عزت کرن توقیر کرن اور میرے نال سارے معاملات ٹھیک رکھن مگر آپ دجیاں نال ایک کرن تیار نہ ہوئے فرمایا اللہ تے ایمان آخرت ایمان اور لوکاں دے نال او سلوک جڑا اپنے نال پسند کردا ہے وہ سلوک کرے ظاہر بات ہے جدو ایسا معاملہ ہوئے گا گویا اس حدیث اندر میرے پیغمبر نے بات سمجھا دیتی اللہ تے ایمان آخرت تے ایمان اور لوکاں دے نال اس طرح دا سلوک جیڑا ہے یہ سلوک فرمایا یہ او عمل نے جن دے نال بندے نو اللہ ایسے فتنیاں تو بچا لین گے اللہ ایسے فتنیاں تو بندے دیاں حفاظتاں کر لین گے تے بچاؤ دا حال بھی میرے پیغمبر نے نال دس دیتا اور اس حدیث اندر بات موجود ہے آقا فرماتے نے جڑا بندہ کسے امام دی حاکم دی بیعت کر لوے انہوں عہد دے دے وے یعنی کسے حاکم نو حاکم من لوے اور انہوں عہد دے دے وے تے پھر فرمایا فَلْيُطِعْهُ مَسْتَطَاعَ فرمایا پھر چاہیے اے ہے ان دی اطاعت تے فرما برداری کرے جنی ان دے اندر طاقت تے ہمت موجود ہے اور فرمایا کہ اگر ایک حاکم دی موجودگی اندر امام حاکم نو کیا جاندا ہے فرمایا ایک حاکم دی موجودگی اندر دوجا حاکم جیڑا ہے ان دی جناب دور خلافت دے اندر دور حاکمیت دے اندر اگر بغاوت کردا ہے بغاوت کہ حاکم نو تسلیم نہ کیتا جائے تے دوجے لوکاں نو حکم کیے میرے آقا نے حدیث اندر فرمایا فَضْرِبُوهُ عُنُقًا كَالْآخَرِ جیڑا دوسرا بغاوت کر رہے ہے ان دی گردن اڑا دیتی جائے یعنی ایک وقت حاکم نو اگر من لے ہے انہوں تسلیم کیتا جائے تے میرے پیغمبر نے فتنیاں دا تذکرہ کر دیا ایک فتنہ تجھے تو پڑھ کے بندہ ایک تو بچتا ہے تے تجھے واسطے اس تو زیادہ ازمائش ہوئے گی اس تو زیادہ پریشانی ہوئے گی اور اسی طرح پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک حدیث اندر بات نو بیان فرمایا میرے پیغمبر فرماتے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ
حدیث دے راوی نے آقا علیہ السلام نے فرمایا ستکون فتن ان قریب انج دے فتنے آن گے، اس طرح دے فتنے آن گے کہ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ بیٹھا ہوئے گا، جڑا بندہ بیٹھا ہوئے گا وہ کھڑے نالوں بہتر ہوئے گا، تے جڑا بندہ کھڑا ہوئے گا وہ چلن والے نالوں بہتر ہوئے گا، تے جڑا بندہ چلن والا ہے وہ دوڑن والے نالوں بہتر ہوئے گا۔ اور میرے آقا فرماندے نے او بندہ جیڑا اس فتنے نو دور تو بھی دیکھے گا، دور تو بھی دیکھے گا، وہ بندہ اس فتنے اندر مبتلا ہو جائے گا، اون دی لپیٹ اندر آ جائے گا۔ بس اوقات بندہ کوئی سروکار نہیں، کوئی تعلق نہیں، تے بندہ کہندا ہے نا یار میں تے کیتا بھی کچھ نہیں، میں تے کیا بھی کچھ نہیں، میں تے انج ہی پھس گیا، میں تے ایویں لپیٹ اندر آ گیا، میرے نال تے معاملہ اس طرح ہی بن گیا ہے۔ یہ حدیث اشارت کر رہی ہے اس بات دا، فرمایا کہ اس طرح دے فتنے بس اوقات اصل مجرم بچ جاندا ہے تے ویکھن والا ہمدردی کرنے والا پھس جاندا ہے۔ تے آقا علیہ السلام نے کی فرمایا جڑا دوروں ویکھے گا نا، صرف ایک تے تصویر دے دیتی نا کہ بیٹھن والا بہتر ہے کھڑے ہون نالوں، کھڑے ہون والا جڑا چلن والے نالوں، چلن والا دوڑن والے نالوں، جڑا دوروں بھی ویکھے گا وہ بھی پھس جائے گا۔ تے میرے آقا علیہ السلام نے اس حدیث اندر فرمایا چاہیدہ اے ہے پھر جتھے پناہ مل سکتی ہے بندہ اتھے پناہ تلاش کر لوے، تاکہ فتنے تو بندہ بچ جائے اور فتنے دی لپیٹ تو بندہ بچ جائے۔ اور اسی طرح حدیث بیان کر دیا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے ایک حدیث اندر بات نو کی بیان فرمایا، کنی مدتیاں باتاں تے کس طرح بعد اندر معاملہ سامنے آنے نے۔ آقا علیہ السلام دی حدیث دا ایک مفہوم ہے، میرے آقا فرماتے نے ایک بندہ صبح نو مومن ہوئے گا تے شام نو کافر ہوئے گا، اور شام نو بندہ مومن ہوئے گا تے صبح نو بندہ کافر ہوئے گا۔ اور ان دی وضاحت کر دیا ہویا امام حسن بصری رحمت اللہ علیہ نے اس بات دی وضاحت کی تھی، کہ وضاحت بیان کردیاں کی فرماندے نے آقا علیہ السلام دی جڑی بات ہے کہ شام دے ٹائم یا صبح دے ٹائم بندہ مومن تے شام نو کافر، فرماندے کی نے صبح دا ٹائم ہوئے گا ایک بندہ جیڑا ہے اپنے پرا دوسرا مسلمان پرا مومن پرا جیڑا ہے یہ سمجھے گا این دا مال، این دی عزت، این دی جان میرے تے حرام ہے، یعنی این دی جان بھی عزت بھی مال بھی میرے تے حرام ہے۔ تے شام دا ٹائم ہوئے گا نا تے او ہوئی فرمایا او سمجھے گا نہیں ہون حلال ہے، ہون حلال ہے۔ اور اسی طرح فرمایا شام دا ٹائم ہوئے گا بندہ سمجھے گا کہ فلاں جڑا ہے ان دا مال جان عزت میرے تے حرام ہے، رات تصور شام دے ٹائم تصور، مگر صبح ہوئے گی بندہ کہے گا نہیں ہون میرے واسطے حلال ہے۔ کیا آج ایسے معاملات کہ بندہ ایک ٹائم ایک چیز نو غلط اور نجائز درست نہیں سمجھ لیا اور کچھ ہی ٹائم تو بعد وہی کام بندہ کرنے واسطے تیار بھی ہو جاتا، سمجھدا ہے جائز نہیں، حلال نہیں، ٹھیک نہیں، درست نہیں، مگر وہی کام کرنو بندہ تیار ہو جاتا ہے۔ تے میرے آقا علیہ السلام نے ہی تے بات فرمائی اس حدیث اندر کہ ایک ٹائم نجائز سمجھ رہے ہیں، حرام سمجھ رہے ہیں، تے دوسری ٹائم تھوڑی مدت تو بعد اسی چیز نو اپنے واسطے حلال سمجھ رہے آئے۔ اور پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے
फितनियां दा तज़किरा करदे एक हदीस अंदर बात नूं मेरे पैगंबर ने बयान फरमाया। आका फरमांदे ने याती अलन्नास ज़मान, फरमाया लोगों ते एक जमाना आएगा, लोगों ते एक वक्त आएगा और उस वक्त के अंदर की होएगा। आका फरमांदे ने यतमन्नौन फीहि दज्जाल। हजरत हुज़ैफा फरमांदे ने रज़ी अल्लाह तआला कि एक वक्त आका फरमांदे ने आएगा, एक जमाना आएगा, उस जमाने दे अंदर बंदा एक खास करेगा। खास किस बात की खास करेगा? काश के दज्जाल आ जाए, काश के दज्जाल। हालांकि ये निशानियां ये अलामतां वो ने जिहड़ियां बड़ियां होनियां, मगर उनके आने तो पहले बंदा ये खास कर रहा है इस बात की कि काश के दज्जाल आ जाए। जदों मेरे पैगंबर ने ये बात बयान फरमाई, हजरत हुज़ैफा रज़ी अल्लाह तआला फरमाते ने मेरे माँ बाप कुर्बान होन, सोने महबूब जी इस तरह क्यों होएगा, इस तरह क्यों होएगा? ते मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, आका फरमाते ने इस तरह इस वास्ते होएगा कि फितने ज्यादा होंगे, फितने ज्यादा होंगे। उन्हां फितनियां दी वजह तो बंदा एक खास करेगा काश दज्जाल आ ही जाए, दज्जाल आ जाए। और इसी तरह पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते गिरामी दे कोल आने वाले आए और उन्होंने एक शिकायत और शिकवा कीता। किंदे कोल? हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला दे कोल। कौन सहाबी ने? हज़रत ज़ुबैर बिन अदी कहो रज़ी अल्लाह तआला अन्हु। हज़रत ज़ुबैर बिन अदी रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे की ने असी सैयदना अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला दे कोल गए। किस बात तो गए? फरमांदे ने इस वास्ते गए कि हज्जाज ने जिहड़े साडे ते जुल्म ते ज़ियादतियां कीतियां, हजाज ने जो सानू दुख और मुसीबतां पहुंचाइया, उन्हां दा शिकवा करने वास्ते गए, उन्हां दा शिकवा करने वास्ते इनदे कोल गए ने। और जदों इन्हां कोल जाके शिकवा शिकायत कीता कि हजाज ने साडे ते आ जुल्म ते आ ज़ियादतियां कीतियां, आ मसाइब ते आ दुख पहुंचाए ने, ते हजरत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला मेरे पैगंबर दे खादिम ने, ते मेरे पैगंबर दे कोल टाइम गुजारना नसीब होया। ते हजरत अनस रज़ी अल्लाह तआला ने की फरमाया? फरमाया इस बिरू फइन्नहु ला याती अलैकुम ज़मान इल्लल्लज़ी बादहु शर्रुम मिन हत्ता तलकौ रब्बकुम समीतुहु मिन नबीकुम। हज़रत अनस रज़ी अल्लाह तआला ने की बात फरमा देती है? फरमांदे की ने इस बीरो अगर तुहानू दुख पहुंचे ने हिजाज वल्लों, अगर मुसीबतां परेशानियां पहुंचियां ने ते तुसी सबर करो। फइन्नहु ला याती अलैकुम ज़मानुन। हज़रत अनस फरमाते ने बस बेशक तुहाडे ते एक जमाना ऐसा आएगा, एक वक्त ऐसा आएगा, एक टाइम इस तरह दा आएगा। उस वक्त देखो कितनी मुद्दत पहले दी बात है और किस तरह दा उस वक्त मामला होएगा। और हजरत अनस रज़ी अल्लाह तआला फरमांदे की ने एक वक्त आएगा, एक टाइम आएगा, इल्लल्लज़ी बादहु शर्रुम मिनहु। फरमांदे ने वक्त आएगा जेड़ा इस तो ज्यादा बुरा होएगा, इस तो ज्यादा बुरा होएगा। मतलब कि ये आज जिस तरह के हालात ने ना, हर आने वाला दिन जेड़ा है उस तो बदतर होएगा, उस तो बुरा होएगा, उस तो ज्यादा फितनियां वाला होएगा, मुसीबतां परेशानियां वाला होएगा। ये उस वक्त की बात है और उस वक्त तो लग के देख लो। अगर बंदा अंदाजा लगाए और इनके तो मुराद की है
समझ कीए कि इल्मी इतबार नाल अगर देखिया जाए और इसे तरह अमली इतबार नाल देखिया जाए, अखलाकी इतबार नाल देखिया जाए, जिस तरह पिछे जाइए ना, जिस तरह पिछे ਉਹਦੇ ਚ ਸਾਨੂੰ ਬਲਾਈਆਂ ਜ਼ਿਆਦਾ ਨਜ਼ਰ ਆਣਗੀਆਂ, ਅੱਛਾਈਆਂ ਜ਼ਿਆਦਾ ਨਜ਼ਰ ਆਣਗੀਆਂ, ਬਿਹਤਰੀ ਜ਼ਿਆਦਾ ਨਜ਼ਰ ਆਏਗੀ, ਫਿਤਨੇ ਕਮ ਨਜ਼ਰ ਆਣਗੇ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਮਸਾਇਬ, ਦੁੱਖ, ਅਲਾਮ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਘੱਟ ਹੋਣਗੀਆਂ ਅਗਰ ਦੇਖਿਆ ਜਾਏ ਇਸ ਹੀ ਬਾਤ ਨੂੰ ਕਿ ਹਰ ਆਉਣ ਵਾਲਾ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਗੁਜ਼ਰੇ ਹੋਏ ਤੋਂ ਬੁਰਾ, हर आने वाला टाइम गुजरे हुए तो बुरा। अगर देखा जाए अपने अपने बाप नू देखो, दादा परदादा और इस तरह ऊपर अगर जाइए तो साडे नालों उन्हां च अच्छाइयां ज्यादा सी कि कम? अच्छाइयां ज्यादा सी, भलाई ज्यादा सी, नेकी ज्यादा सी, खैर खाई ज्यादा सी। इहदी ते इन्नी उम्र ने ना, ज़ाहिर है जिहड़े बुजुर्ग ज्यादा उम्र दे ने ना, अगर वो देखन यही मुआशरा, यही सब कुछ, क्या उदों सुकून, इत्मीनान, राहत, खराबियां गोया नहीं सन और ये बाकी भलाइयां, बेहतरी दी चीज़ां ज्यादा सन, बद अमनी, फसाद और खराबी दी चीज़ां कम सन। और उन्हां दी जिंदगी अंदर ही ऐसा टाइम आ गया कि नहीं कि वो खराबियां, परेशानियां, पिशेमानियां दिन ब दिन ज्यादा हो रही ने। बाल साबत होगी ये बाद वाला दिन जेड़ा है गुजरे हुए दिन तो बुरा होएगा, बदतर होएगा फसाद एतबार नाल, खराबी दे एतबार नाल। और हजरत अनस रज़ी अल्लाह तआला फरमांदे ने इथों तक कि तुसी अपने रब नाल मुलाकात कर लो। फरमाया बंदे दी जिंदगी दा मामला इथों तक ये चीज़ां इंज हुंदियां रहणगियां, इथों तक कि तुसी अपने रब नाल मुलाकात कर लवो। और ये बात फरमाते ने मैं खुद नहीं कह देती, फरमांदे की ने समेत मिन नबीकुम, ये बात मैं अपने कोलों नहीं कर रहा बल्कि मैं ये बात तुहाडे नबी दे कोलों सुनी है। यानी मेरे पैगंबर अलैहिस्सलाम दी ज़बान जो अल्फाज निकले ने, आने वाला टाइम गुजरे हुए तो बुरा होएगा। और ये बात मेरे पैगंबर दा फरमान है, मेरे पैगंबर दी ये बात है। और इस तरह बात बयान करदे फरमाया फितने इस किस्म दे भी होणगे और उस वक्त सबर करना, अपने आप नू ईमान ते कायम रखना, इस्लाम ते कायम रखना कितना मुश्किल। हदीस अंदर मेरे पैगंबर ने बात को बयान फरमाया, आका अलैहिस्सलाम ने हदीस अंदर बात बयान फरमाई है। रावी हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला ने, और ये रावी बयान करते ने कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना मिन वराइकुम अय्याम सबर, फरमाया कि तुहाडे तो बाद ऐसे दिन आने वाले ने जेड़े सबर दे दिन होणगे। मतलब कि उदों तुसी सबर करना होएगा, ऐसे दिन आने वाले ने जेड़े सबर दे दिन होणगे। ते आका फरमांदे ने उन्हां दे अंदर सबर करना इस तरह होएगा, इन्ना मुश्किल होएगा जिस तरह अग दा अंगारा अपने हाथ अंदर पकड़ना, अग दा अंगारा अपने हाथ अंदर पकड़ना मुश्किल है। इस तरह उस हालात अंदर उन्हां दिनां अंदर सबर करना मुश्किल होएगा। ते आका अलैहिस्सलाम ने फरमाया ते नाल आका फरमाते ने लिल आमिली, उस वक्त अमल करने वाला बंदा जेड़ा उन्हां दिनां दे अंदर अमल करेगा, मतलब कि ये बंदा सबर करेगा। लिल आमिली फीहा, उन्हां दे अंदर जेड़ा बंदा सबर दा दामन पकड़ेगा, बंदा सबर करेगा ते मेरे आका फरमाते ने अजरो खमसीन, उस बंदे नू 50 बंदियां दे बराबर अजर मिलेगा। 50 बंदियां दे बराबर
جدو آپ صلی اللہ علیہ وسلم نے یہ بات بیان فرمائی تے صحابہ کرام نے فوراً سوال کر لیا، کہنے لگے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم اجر 50 منہم او 50 منا، فرمایا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم یہ 50 بندیاں دا جڑا اجر دا تذکرہ تسی کیتا ہے یہ دسو یہ 50 بندے ساڈے چوں ہون گے یا 50 بندے انہاں چوں ہون گے؟ میرے آقا علیہ السلام نو جدو انی بات بیان فرمائی کہ 50 بندے ہون گے کنہ چوں، انہاں چوں یا ساڈے چوں، تے میرے آقا علیہ السلام نے اس حدیث اندر بات نو بیان فرمایا، آقا فرماندے نے 50 منکم، سیاپاؤ 50 بندے تواڈے چوں ہون گے، تواڈے چوں۔ ہن ایتھے بندہ مصائب، فتنے، دکھ اور اندا اندازہ لگا لوے، فرمایا کہ اس ٹائم جڑا بندہ صبر کرے گا، صبر دا دامن پکڑے گا، اس بندے نو گویا 50 صحابہ کرام دے برابر اللہ اجر عطا کرے گا۔ صبر کرن دا تے کنی شدت ہوئے گی اس آزمائش اندر، اس فتنے اندر، اس خرابی اندر، اس فساد اندر، کہ میرے پاک پیغمبر اسلام نے اتنے بڑے اجر وال اشارہ فرما دیتا۔ اور پھر پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کولو یہ بات بھی ثابت ہے۔ حضرت زیاد بن لبید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا علیہ السلام دے سامنے تذکرہ ہو رہا سی، تذکرہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کسے بات دا تذکرہ ہویا تے آقا علیہ السلام نے فرمایا یہ اس وقت ہوئے گا جدو علم اٹھ جائے گا، جدو علم اٹھ جائے گا، یہ اس وقت ہوئے گا۔ حضرت زیاد بن لبید رضی اللہ تعالیٰ نے انی بات سنی، اس کہنے لگے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم علم کس طرح اٹھ جائے گا؟ میں قرآن پڑھنا، میں اپنے بچیاں نو قرآن پڑھانا، تے او میرے بچے اپنے بچیاں نو قرآن پڑھان گے، تے اسی طرح سلسلہ قیامت تک چلدا رہے گا، اسی طرح سلسلہ قیامت تک چلتا رہے گا، علم کس طرح اٹھ جائے گا؟ کہ پاک پیغمبر علیہ السلام نے حضرت زیاد بن لبید رضی اللہ تعالیٰ عنہ دی بات نو سنیا کہ آقا علیہ السلام نے فرمایا ساکلت کا امک، تیری ماں تینو گم پائے۔ میں تے سمجھدا سی کہ تو مدینہ منورہ دے فقیہ بندیاں دے وچوں ہے، فقیہ آدمیاں دے وچوں ہے، میں تے یہ سمجھدا سی تیرے بارے، مگر آقا علیہ السلام نے فرمایا کیا تو دیکھدا نہیں یہودی تے عیسائی یقرؤون التوراۃ والانجیل، کیا دیکھدا نہیں یہودی عیسائی تورات پڑھتے نے، انجیل پڑھتے نے، لیکن جو تورات اندر ہے، جو انجیل اندر ہے اوندے تے عمل کر دے، اوندے تے عمل نہیں کر دے۔ مطلب کی ہے اگر دیکھا جائے تورات بھی پڑھن والے، انجیل بھی پڑھن والے یہودی عیسائی آقا فرماندے نے اوندے چوں کسے چیز تے عمل نہیں کر دے۔ اے حالت جدو ہو جائے گی نا، اے حالت کہ پڑھنے ضرور ہیں مگر عملی میدان اندر دیکھا جائے عمل زیادہ ہو رہا یا دن بدن کم ہو رہا، مطلب کہ یہ قیامت دی علامات نشانیاں دے وچوں ایک بات اے بھی ہے عمل آستہ آستہ کم ہوندا چلا جائے، عمل کم ہوندا چلا جائے گا۔ اور جس طرح اس حدیث اندر بات ثابت ہو رہی ہے یہودیاں عیسائیاں دے بارے اندر پڑھتے ضرور سن مگر جو تورات انجیل اندر اوندے تے عمل پیرا نہیں ہوندے سن، اج اگر اسی پڑھیے ضرور مگر عمل نہ کریے یہ ساڈی حالت بھی پھر اسی طرح دی ہو جائے گی، ساڈا معاملہ بھی اسی طرح دا ہو جائے گا۔ اور اسی طرح میرے پاک پیغمبر علیہ السلام دی جس طرح اس حدیث نے ثابت کیتا
یہ معاملہ ادو ہوئے گا جدو علم اٹھ جائے گا، اور اس حدیث تو بات یہ بھی ثابت ہوئی عمل بھی اٹھ جائے گا، عمل بھی اٹھ جائے گا، عمل کم ہو جائے گا۔ اور پاک پیغمبر علیہ السلام دی باتاں دے وچوں باتیں بھی موجود ہے۔ میرے آقا علیہ السلام نے حدیث اندر بات نو بیان فرمایا کہ اولاداں والدین دیاں نافرمان اور گستاخ ہوں گی۔ اور اج اگر دیکھیا جائے صرف یہی نہیں کہ ساڈا یہ محلہ، ساڈی یہ مسجد، ساڈا یہ شہر، ساڈا یہ ملک، یہ تے شریعت پوری دنیا واسطے نا، پوری دنیا واسطے دین ہے۔ مجموعی طور تے اگر دیکھیا جائے کیا اولاداں دے اندر اطاعت اور فرما برداری بڑھ رہی ہے یا کم ہو رہی ہے؟ اولاداں دے حالات اپنے والدین نال کس طرح دے، اپنے والدین نال اولاد دا رویہ کس طرح دا، بیٹے دا باپ دے نال، بیٹی دا ماں دے نال۔ اور فرمایا میرے پیغمبر علیہ السلام نے حدیث اندر قیامت دی نشانیاں دے وچوں نشانی فرمایا کہ لونڈی اپنی مالکہ نو جنے گی یا اپنے مالک نو جنے گی۔ مالک دا مطلب کی ہے ایسی اولاد جیڑی ماں پیو تے حاکم بن جائے، ایسی اولاد جیڑی والدین تے حکم چلائے، حکم۔ اور حدیث اندر پاک پیغمبر علیہ السلام نے دعا کردے ہویا، الفاظ بیان کردے ہویا میرے پیغمبر علیہ السلام نے پناہ منگی ایسی اولاد کولو، پناہ جتھے باقی چیزاں دے بارے اندر پناہ منگی، اوتھے آقا علیہ السلام نے ایسی اولاد تو بھی پناہ منگی۔ آقا فرماندے نے اللہم انی اعوذ بک من جار السوء ومن زوج تشیبنی قبل المشیب ومن ولد یکون علی ربا ومن مال یکون علی عذابا ومن خلیل ماکر عینہ ترانی وقلبہ یرآنی ان را حسنتاً دفنہا وَإِنْ رَعَا سَيِّئَةً أَذَاءَهَا او کما قال۔ میرے آقا علیہ السلام دیاں دعاواں دے وچوں دعائے چیزاں تے ہور بھی موجود نے، مگر انہاں چیزاں دے اندر یہ بات بھی موجود ہے۔ آقا علیہ السلام دی دعا کی ہے، ظاہر ہے ایسے حالات اندر بندے نو دعاواں وال بہت زیادہ رجوع کرنا چاہیے ہے۔ جیڑی چیز بندے نو پناہ دے گی وہ اللہ دی ذات ہے جیڑی بچان تے قادر ہے۔ ایسی آزمائشاں ایسے فتنیاں تو بچان تے قادر ہے، ایسے حالات تو حفاظتاں کرن والی جیڑی ذات ہے وہ اللہ دی ہے۔ تے میرے آقا علیہ السلام دیاں دعاواں جو دعا کی ہے، آقا فرماندے نے اللہم انی اعوذ بک من جار السوء، اے اللہ برے ہمسائے تو مینوں پناہ عطا کر دے، ومن زوج تشیبنی قبل المشیب، اے اللہ ایسی بیوی تو مینوں پناہ عطا کر دے جڑی وقت تو پہلے ہی مینوں بڈھیاں کر دے وے، ومن ولد یکون علی ربا، اے اللہ ذوالجلال جی مینوں ایسی اولاد تو پناہ عطا کر دے جڑی میری حاکم بن جائے۔ کہ فرمایا ادھر علامت کی ہے، نشانی کی ہے، وقت آئے گا جدو عورت بچہ جنے گی وہ کیسا ہوئے گا، جڑا اندہ حاکم ہوئے گا، یعنی اندے تے حکم چلان والا ہوئے گا۔ فرمایا قیامت دیاں نشانیاں تو نشانی ہے، اور آقا پناہ منگ رہے نے، پناہ اللہ ایسی اولاد تو پناہ عطا کر دے جڑی میرے تے حکم چلان والی ہوئے، میرے تے حاکم بن جائے، وَمِن مَالٍ یکون علی عذابا، اے اللہ ایسے مال تو مینوں پناہ عطا کر دے جیڑا مال میرے واسطے وبال جان بن جائے، مصیبت دا باعث بن جائے۔ اور بس اوقات زیادہ مال بندے نو گناہاں ول لے جاندا ہے۔
بس اوقات زیادہ مال جیڑا ہے بندے نو نافرمانیاں وال مائل کر دیندا ہے بس اوقات زیادہ مال جیڑا ہے بندے نو سرکش تے باغی بنا دیندا جے اس واسطے دنیا تے اس معاشرے تے نظر دوڑا لو اور زیادہ لوگ آپ دے دور اندر بعد اندر اور آج بھی اور ایسے حالات اگر دیکھے جان اکثر بیشتر دین وال رجحان نیکی وال رجحان بھلائی وال رجحان زیادہ غریب طبقے کا ہے مال میرے پیغمبر نے انجنی پناہ منگلی وَمِن مَالٍ يَكُونُ عَلَيَّ عَذَابًا اے اللہ ایسے مال تو پناہ عطا کر دے جڑا میرے واسطے عذاب دا سبب بن جائے وَمِن خَلِيلٍ مَاكِرٍ اے اللہ ایسا دوست ایسا دھوکے بعد دوست جیڑا ہے مکر و فریب دیاں چالاں چلن والا دوست جیڑا ہے جندیاں اکھاں مینوں ویندیاں ہون تے اوندا دل میریاں نگرانیاں کردا ہوئے اکھاں ویکھ رہیاں نے تے دل نگرانیاں کر رہا ہے کہ ایک کدھر جاندا ہے کیوں جاندا ہے کی کماندا ہے کی کھاندا ہے کی کردا ہے یہ نگرانیاں دل کر رہا ہے فرمایا اللہ ایسے دوست تو مینوں پناہ عطا کر دے یعنی ایسے دوست دی مینوں لوڑ ہی نہیں اور آقا فرماندے کی نے وہ دوست کس طرح دا ہے ان را حسنتن دفنہا فرمایا کہ اگر وہ دوست میرے اندر نیکی ویکھدا ہے نیکی تے انہوں دفن کر دیندا ہے کسے نوں نہیں دسدا اے میرا دوست جے اندر ایڈا چنگا ہے اے بھلائی والا آ چھائی والا آ خوبی آ ان دے اندر موجود ہے کسے نوں نہیں دسدا بھلائی اچھائی ہون دی بہتری کسے نوں نہیں دسدا اور فرمایا وَإِنْ رَا سَيِّئَةً أَضَاءَهَا فرمایا کہ اگر وہ دوست جیڑا ہے میرے اندر برائی ویکھے تے پھر لوکاں چ گڈا ہی بن دیندا ہے اور لوکاں نوں دسدا پھردا ویکھے او میرا یار انج دا سی انج دے پٹھے کام غلط کام گندے کام ہوندے اندر آ دیکھو غلطی ہوندے کول ہوئی پھر لوکاں جو گڈا بنے گا یعنی معاشرے اندر لوگاں اندر بگانے اندر اپنے اندر جناب انہوں بدنام کرن دیاں کوششاں کرے گا تے میرے آقا علیہ السلام نے ایسے دوست تو پناہ منگی ہے پناہ لہذا جتھے اور باتاں موجود نے اس حدیث اندر یہ بات بھی موجود ہے جو آقا علیہ السلام نے فرمایا وقت آئے گا ایسا ٹائم ہوئے گا اولاداں گستاخی نافرمانی کرنگیاں دعائے ہے اللہ جنہ دے والدین زندہ نے بچیاں نو والدین دی اطاعت فرما برداری کرن دی توفیق نصیب فرمائے نافرمانی گستاخی بے ادبی تو اللہ اولاداں نو محفوظ فرمائے ورنہ میرے آقا علیہ السلام نے کبیرہ گناہ وچ فرمایا کبیرہ گناہ ہے والدین دی نافرمانی جتھے آقا نے اور گناہ گنوائے نا اوتھے فرمایا حقوق الوالدین والدین دی نافرمانی کرنا کبیرہ گناہ ہے اور ادھر فرمایا قیامت دی علامتاں اور نشانیاں دے وچوں نشانی ہے کہ اولاداں نافرمان ہو گیا راؤ دوستو میرے آقا علیہ السلام نے باتاں بیان فرمائیاں کوئی بھی ٹائم ہوئے کوئی بھی وقت ہوئے چاہیے ہے کہ بندہ شریعت دیاں باتاں وال آ جائے شریعت دے حکماں وال آ جائے اگر بندہ چاہتا ہے میری حفاظت ہو جائے میں بچ جاواں میں محفوظ ہو جاواں کوئی ٹائم کوئی موقع کوئی جگہ ہوئے فوری طور تے بندہ سوچے ایتھے اللہ ذوالجلال دا فرمان کیے ان دے محبوب دا فرمان کیے ان دے اندر پناہ موجود ہے حفاظت موجود ہے آقا علیہ السلام دیاں دعاواں دے وچوں بڑی مقصد دی دعا ہے چلو زیادہ نہیں چھوٹے جے الفاظ یاد کرو اعوذ باللہ من سوء الفتن اعوذ باللہ من سوء الفتن اللہ مینوں پناہ عطا کر دے برے فتنے دے کول برے فتنے دے کولوں مینوں پناہ عطا کر دے یہ الفاظ بندہ پڑھدا رہے تے انشاءاللہ اللہ ذوالجلال ضرور برے فتنیاں تو بندے دیاں حفاظتاں فرمان گے باقی بھی نیکی دے کام بھلائی دے کام یہ ایسے نے جڑیاں واقعتاً ایسے فتنیاں تو حفاظتاں کرن والے نے اللہ دی توفیق دے نال اللہ دی مہربانی دے نال اللہ کو دعا ہے اللہ کتاب و سنت دی رہنمائی جو اللہ تیرے محبوب نے
تو اللہ اپنے محبوب تے وحی بھیجی پیغام بھیجیا تیرے محبوب دیاں باتاں ساڈے تک پہنچیاں اللہ سن سنا کے سانو انہاں باتاں تے عمل کر دی اللہ توفیق نصیب فرما وما علینا الا